نہیں. سلطان محمود غزنوی سی نا ان تین گلاں دا بڑا ڈاؤٹ رہندا سی. یہ کہندا سی کہ یار پتہ نہیں میں سبکتگین دا بیٹا ہے کہ نہیں. دوسرے نو یہ شک سی کہ جڑی حدیث پاک ہے کہ علماء انبیاء دے وارث نے، یہ حدیث پتہ نہیں صحیح درجے دی ہے کہ نہیں. اور تیسرا یہ شک سی کہ انہاں دی مدد کرو علماء دی، تے پتہ نہیں قیامت والے دن نبی پاک علیہ السلام دی شفاعت ملنی ہے کہ نہیں. یہ تین گلاں انہوں پریشان کر دیاں سن. تے ایک باری ایسا ہویا کہ ایک طالب علم دین سی، اے تو ہن بلب وغیرہ لائٹاں رات کو چل جاندیاں نے، اور نظر کمزور ہوتی ایک وجہ یہ بھی ہے، نظر کمزور ہوتی ایک وجہ یہ بھی ہے کہ اسی رات دیر تک جاگنے ہیں، اسی رات دیر تک جاگنے ہیں. یہ جنیاں بھی لائٹاں وغیرہ مصنوعی ہیں، اور مصنوعی چیز جڑی وہ قدرتی چیز نال مقابلہ نہیں کر سکتی. سورج کی دھوپ پہ نہ جتنی مرضی تیز ہوئے اکھاں نو پیندی نہیں. فرق بخش چیزاں نے، یہ اللہ رب العالمین جل وعلا دا کمال ہے. لیکن جڑی مصنوعی روشنی ہوتی ہے ایک حد تو زیادہ ہو جائے تو اکھاں لی پریشان کن ہو جاندی. اللہ اکبر کبیرہ. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جڑے دیوانے سن نا پہلے زمانے دے اندر جدوں لائٹ نہیں سی ہوندی، بجلی نہیں سی ہوندی، اور رات دے وقت جدوں چن چودھویں دا چن ہوندا سی نا تے وہ اپنی لائٹ جدوں زمین تے ماردا سی تے او دی روشنی دے اندر آ کے نا جو پڑھدے ہوندے سن. تے ایک ایسے طالب علم سن کہ جڑے پڑھتے سن پہ چاند دی روشنی تے سلطان محمود غزنوی دا اتوں قافلہ گزریا. انہاں ویکھیا کہ یار طالب علم دین ہے، یہ اللہ دا قرآن نبی پاک دی حدیث پڑھدا پیا تے اے کول روشنی بھی نہیں. تے انہاں آرڈر کیتا کہ یار جڑا سرکاری لالٹین ہے نا میری ذاتی اینو دے دو تاکہ اے روشنی دے اندر قرآن پاک پڑھ سکے، نبی پاک دی حدیثاں پڑھ سکے. تے لالٹین دے کے تے چلے گئے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت سلطان محمود غزنوی دے خواب دے وچ آئے تے سرکار نے آ کے نا تے ایک جملہ بولیا تے نبی پاک نے تینے سوالاں دے جواب دیتے. پہلا سوال ہوتا کی سی، وہ سمجھ کہندا سی پتہ نہیں میں سبکتگین دا بیٹا ہے کہ نہیں. دوسرا یہ سی کہ علماء دی مدد کرنا جڑا ہے او دے نال نبی پاک دی شفاعت ہو رہی ملدی ہے کہ نہیں. تیسرا ہوتا یہ سی کہ علماء پتہ نہیں انبیاء دے وارث ہیں کہ نہیں. یہ ان تین سوال نے تے تیناں گلاں جواب ہونا چاہیے نا. لیکن نبی پاک نے ادھا بانی ربی فاسنت آدی سرکار فرماندے میں دنیا والے کولوں نہیں پڑھیا، مینوں میرے رب نے پڑھایا ہے. او سبحان اللہ، مینوں میرے رب نے پڑھایا ہے، مینوں میرے رب نے پڑھایا. اللہ مصطفیٰ کریم علیہ السلام نے پڑھا نہ لے تے پھر دنیا دا کوئی کامل استاد پڑھائے تے بندہ او دا مقابلہ نہیں کر سکتا، تے جنوں اللہ پڑھائے او دا مقابلہ کیوں ہو سکتا ہے. تے سرکار نے پھر ایک جملہ بولیا تے تینوں سوالاں دے جواب دیتے. سرکار نے فرمایا اے سبکتگین کے بیٹے، تو میرے وارث دی مدد کیتی ہے، میں کل قیامت تیری شفاعت کر کے تینوں جنت و داخلہ عطا فرماواں گا. تینوں سوالات کے جواب نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک ہی جملے کے اندر ارشاد فرما دی. تے جے نبی پاک دے کلام دا کوئی مقابلہ نہیں کر سکتا تے اللہ رب العالمین جل وعلا دے کلام دا مقابلہ کیوں کیتا جا سکتا ہے.